کیا سبتان خان ٹھیک ہو سر؟ الحمدللہ سر، اللہ کا کرم شکر ہے. تھوڑے کیا اللہ کا شکر ٹھیک ہو؟ فیکٹری طبیعت سے ٹھیک ہے؟ جی مہربانی تھوڑی. پہلے تو ساجی تو آپ کو عمر کی مبارکباد ہو. خیر مبارک سے تھوڑی مہربانی ہے تو سر ٹورے ہو. اللہ تو خوش رکھے، سارے مہربانی ہوئی. جی ہو پائے جی ہو پائے رسو پائے آج ایک فرمائش بھی کرنے پائے. جی حکم سے. جی ہاں، وہ ناظم اکرم قریشی. اچھا. داجل کھیر پیڑے. داجل کھیر پیڑے. جی ایسا سنا دو. چلو سننے پہ آج مہربانی. برادران سبتین خان دی فرمائش دوتے اساں تو اکواج اکرم قریشی دی نظم سنے ہیں. سارے ناظرین سنو، سارے چینل دے ساتھی ہو، انشاءاللہ مزہ ہو سی. اکرم قریشی مانا دا بہت بڑا نامور شہر آ جنہیں 144 کتاب اور کتاب چے چھپے ودن. ان دا دیوان نہیں چھپ سکیا، دعا کرو جلدی چھپ ونجے. تے ان دی نظم تاری خدمت ہے. میں انہوں تے کتاب چھاپی ہے یادگار اکرم. میں اندر وچوں تو سننا پیا یادگار اکرم دے وچوں. یہ نظم تاری خدمت پیش ہے. داجل دے کھیر پیڑے، داجل دے کھیر پیڑے، چٹے کھمبور سونے، میٹھے ملوک مونے، ہن اے قلوب کونے، دل مار گن لپیڑے. داجل دے کھیر پیڑے، داجل دے کھیر پیڑے، چس رس انگور وانگے، نشہ تہور وانگے، باپر دہور وانگے، سر مستی وچ لویڑے. داجل دے کھیر پیڑے، داجل دے کھیر پیڑے، باپر دہور وانگے، سر مستی وچ لویڑے. یارا خرید کر گن، جنت دا میوہ چر گن، رج دیکھ جی کو بھر گن، مفتے نہ مار گھیڑے. داجل دے کھیر پیڑے، داجل دے کھیر پیڑے، گاہک کو دیکھ ہسن، کیویں نہ دل کو کھسن، پردیسی لوگ پھسن، پائے دل عقل دے جھیڑے. داجل دے کھیر پیڑے، داجل دے کھیر پیڑے، میں چشم دید ڈیٹھے، نازک نفیس میٹھے، میں چشم دید ڈیٹھے، نازک نفیس میٹھے، لیکن نصیب پھیٹے، راکھے بہوں رکھیڑے. داجل دے کھیر پیڑے، داجل دے کھیر پیڑے، تھے ہوت والا ہلیا، عقبہ دا ہوش بھلیا، اکرم اتھاں ہی رلیا، پے گیڑ گل اویڑے. داجل دے کھیر پیڑے، داجل دے کھیر پیڑے.